الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال هذا فراق بيني وبينك سأنبئك بتأويل ما لم تستطع عليه صبرا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نہ سب پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ صلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ تمام اہل اسلام نو ربیع الاول شریف دے مبارک بعد اللہ کریم نے ایک مرتبہ پھر زندگی نبی کریم علیہ السلام دے میلاد شریف دا ماہ مکرم دیکھنا نصیب فرمایا اہل ایمان گلی گلی کریا کریا ہر بازار ہر گھر دے اندر ہر مسجد دے اندر نبی کریم علیہ السلام دے میلاد شریف دیاں تیاریاں فرما رہے ہیں اللہ کریم قبول بھی فرمائے اور سب نے توفیق بھی عطا فرمائے پچھلے جمعہ المبارک نو اسی ایک قصے دا آغاز کیتا حضرت موسیٰ کلیم علیہ السلام اور حضرت خضر علیہ السلام دا قصہ ارادہ تو اسی کہ پچھلے جمعہ المبارک نہیں انہوں اختتام کر لیے مگر وقت قلت پیش نظر آج بھی خطبہ جمعہ المبارک پچھلے جمعہ المبارک دی ہی کڑی ہے انشاءاللہ اگلے جمعہ المبارک تو اسی نبی کریم علیہ السلام دے میلاد شریف دے حوالہ نال موضوعات اور عنوانات دا انتخاب کریں گے آج پچھلے جمعہ المبارک آپ احباب نے جو سنیا اس تو اگلی بات دا آغاز کریے سابقہ جمعہ المبارک نو آپ احباب نے سماعت فرمایا کہ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام نے کسی انہوں اکھیا کہ میرے نال وڈا عالم نہیں اللہ نے فرمایا کہ تسی خضر کل جاؤ خود کل تو ہاڑے تو زیادہ علم ہے اور حضرت خضر علیہ السلام دی نشانی کی دسی کہ جتھے مردہ مچھلی زندہ ہو جائے گی اتھے خضر تو ہنو مل پہن گئے تو حضرت موسیٰ کلیم علیہ السلام
ایک نوجوان جڑے اللہ دے نبی نے حضرت یوشع بن نون علیہ السلام انہوں نے نال لے کے گئے، مچھلی زندہ ہو گئی، حضرت موسیٰ کلیم اتھوں اگے چلے گئے، کھانا مانگیا تو یوشع بن نون نے عرض کی تھی حضور وہ مچھلی تو فلاں مقام تے زندہ ہو کے تو دریا وچ سمندر وچ چلی گئی، تو آپ نے فرمایا کہ وہی تے جگہ سی جتھے خضر نے ملنا سی، آپس پلٹ کے لوٹ کے واپس آئے۔ حضرت خضر علیہ السلام چادر دی بکل مار کے چوب مار کے بیٹھے، حضرت موسیٰ کلیم علیہ السلام حضرت خضر علیہ السلام نے ملے، ملاقات ہوئی، تو حضرت موسیٰ کلیم علیہ السلام نے حضرت خضر علیہ السلام نے فرمایا کہ میں تہاڈے نال کچھ دیر رہنا چاہنا، میں تہاڈی اتباع کرنا چاہنا، کیا تہاڈی اجازت ہے کہ میں تہاڈی اتباع واسطے میں تہاڈے نال رہ سکنا؟ پوچھیا، سوال کیتا، حالانکہ یہ بھی نبی نے اور بعض دے مطابق وہ بھی نبی نے، مگر ارشاد فرمایا کہ کیا میں تہاڈے نال تہاڈی اتباع واسطے رہ سکنا؟ حضرت خضر علیہ السلام نے فرمایا کہ رہتے سکتے ہو مگر میری ایک شرط ہے۔ فرمایا کیڑی؟ آپ نے فرمایا کہ میں جو بھی کراں تو ساں وچ بولنا نہیں، خاموش رہ کے دیکھنا ہے، سوال نہیں کرنا، اور تو ہاڑے کو میرے کام تے صبر بھی نہیں ہونا۔ ادھے تے مفصل گفتگو آپ احباب نے پچھلے جمعہ المبارک سماعت فرمائی کہ کیوں نہیں صبر ہونا، اور ادھی توجیحات کی ہے وہ انشاءاللہ العزیز مزید میں عرض کراں گا۔ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام نے فرمایا جی نہیں میں بالکل نہیں بولاں گا، تسی جو مرضی کرو، میں تو سکھن آیا۔ تو پتہ لگیا کہ کچھ سکھنا ہوئے تو او دے واسطے چپ رہنا بھی ضروری ہوتا ہے۔ اور حضرت موسیٰ کلیم علیہ السلام نے جڑا آپ پوچھا نا کہ میں تہاڈی اتباع کر سکنا، تو علماء نے فرمایا کہ ادھا مطلب ہے کہ شاگرد جدو استاد دی بارگاہ چ جاوے تو پہلے ادب، پھر خدمت، پھر علم، اینی کے بعد شاگرد آندے نے تے آکے استاد نو کہتے ہیں میں نو فوراں دے دیو، میں نو جلدی ہے میں جانا ہے، نہیں، اگر کسی کو کچھ سکھنا ہے تو او دے نال رہنا پوے گا، او دی خدمت کرنی پوے گی، او دا ادب احترام دا تقاضے پورے کرنے پیون گے، پھر علم حاصل ہوئے گا۔ میں کتاب بچ پڑھیا کہ بہت بڑے محدث ہیں، وہ کتاب اور کلاس دے اندر داخلہ نہیں لیا، صرف کلاس دے باہر بیٹھ کے تے شاگرداں دیاں تے بچیاں دیاں جتیاں سدیاں کر دے سن کہ اے بچے علم حاصل کر دے نبی دا دین پڑھ دے، وہ جتیاں سدیاں کر دیا سن کے محدث بن گئے۔ یعنی کہ علم والیاں دی خدمت کرنا بھی بندہ کدے کدے عالم بن جاتا ہے۔ پہلے خدمت، ادب، پھر علم۔ اور حضرت موسیٰ کلیم علیہ السلام او دی بارگاہ چک گئے جدے کل اللہ نے بھیجیا کہ جاؤ او دے کل تو ہاڑے نالو زیادہ علم ہے۔ پچھلے جمعے آپ احباب نے سنیا کہ پڑھنے دا نہ مان کری تے نہ آکھی میں پڑھیا، او جب بار کہار کہاوے متا روڑ چھڑی تو کڑیا۔ موسیٰ کلیم علیہ السلام نے اپنے علم تے مان سی میرے کل بڑا علم ہے، اللہ فرمایا او دے کل جاؤ جدے کل تو ہاڑے نالو بھی بہت علم ہے۔ گئے فرمایا ہن من نار رہنا چاہنا، فرمایا صبر کر لو گے؟ جی کر لوا گے۔ فرمایا آؤ پھر کٹھے چل لیں، ان جو چپ رہے آجے، تو تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے۔ بھائی طیب صاحب آئے نے، آج ہی آئے نے امریکہ تو انہیں ملے، ٹواری صاحب آگے ماشاءاللہ منڈی بہاؤدین تو مختلف شہران چو لاہور، سرگودہ، کراچی تو لے کے اسلام آباد تو کشمیر تک سارے لوگ آندے جمعہ پڑھنے واسطے تشریف لے آندے ہو تے سارے اس غرض نہ لاندے نے کیونکہ انٹرنیٹ تے جمعہ سن دن
پھر انہوں دا دل کرتا جا کے پڑھ کے آئیے، بڑی لذت آ رہی ہے۔ تو میرا دل کرتا وہ جڑا ساڑا ماحول ہے نا روزانہ دا ہر جمعہ دا الحمدللہ وہ ماحول بناؤ، کچھو سبحان اللہ بولو تو میں تو انہوں ہولے ہولے اپنی منزل والا چلا بھائی۔ سنیے واقعہ دا آغاز کریے۔ اللہ نے ارشاد فرمایا فَانْطَلَقَ حَتَّى إِذَا رَكِبَ فِي السَّفِينَةِ خَرَقَهَا۔ اللہ دے نبی موسیٰ کلیم علیہ السلام تے حضرت خضر علیہ السلام جدو کٹھے چلے نا، اس تو اگے حضرت یوشع بن نون دا تذکرہ نہیں ملدا۔ علماء نے فرمایا کہ وہ واپس چلے گئے، حضرت موسیٰ نے انہوں نے واپس بھیج دیتا، خضر تے موسیٰ کٹھے ٹورے۔ رستے کے اندر ایک دریا سی، کشتی آگئی، کشتی چ بیٹھ کے ہن دریا پار کرنا ہے۔ حضرت موسیٰ کلیم علیہ السلام تے حضرت خضر علیہ السلام کشتی چ کٹھے بیٹھ گئے، سفر جاری ہے۔ مسافرہ نے حضرت خضر علیہ السلام نو پہچان لیا، کرایہ بھی نہیں لیا۔ تسا دیکھے نا گڈی چ بندہ بیٹھ جائے، کوئی واقع مل جائے کرایہ نہیں لیندا، جی تسی بیٹھو۔ کشتی والے کرایہ بھی نہیں لیا۔ اچانک کشتی ایک جزیرے تے رک گئی، سفر جاری ہے مگر جزیرے تے تھوڑی دیر واسطے رک گئے کشتی والے۔ سارے کشتی والے اتر کے کسے کم دی غرض نہ گئے تے حضرت موسیٰ تے خضر کشتی دے وچ بیٹھے۔ اللہ نے فرمایا خارقہا، جدو بیٹھے نا کشتی دے اندر سارے کشتی والے باہر نکلے تے حضرت خضر علیہ السلام نے نویں کشتی او دا ایک تختہ او کھیڑ دیتا، توڑ دیتا، پکڑ کے توڑیا۔ حضرت خضر علیہ السلام نے جدو کلہاڑی دے نال تختہ توڑیا نا تے حضرت موسیٰ تو برداشت نہ ہویا، بول پہ اکھے آگے کیتا جے انہاں تے ساڑھے کلو پیسے بھی نہیں لے، آپ نے انہاں دی نویں کشتی توڑ دیتی، آگے کیتا۔ حضرت خضر علیہ السلام ایک فرماما لگے، میں آکھیا سی نہ چپ رہے آجے، بولے کیوں؟ میں تا پہلے ہی آکھیا سی تو آڑے کلو میرے کم برداشت نہیں ہونے، جو میں کرنا تو آڑے کلو نہیں وکھیا جانا۔ حضرت موسیٰ کلیم علیہ السلام نے احساس ہو گیا کہ غلطی ہو گئی۔ اکھا جی ٹھیک ہے میں نہیں بول دا، جو مرضی کرو سانوں کی، بولے ہی نہیں۔ میں آسان الفاظ چاہتا ہوں وہ واقعہ سنا رہا جڑا اللہ نے قرآن مجید چ بڑی تفصیل نال بیان فرمایا۔ آکھا جی جو مرضی کرو سانوں کی، منزل مقصود پہ پہنچے، چل رہے۔ قرآن مجید فرقان حمید اندر اللہ نے فرمایا کہ اچانک جدو کشتی جو اتر کے ٹورے تے ویکھیا بچے پھر کھیل دے، چھوٹے چھوٹے بچے کھیل رہے، نابالغ۔ اچانک حضرت خضر علیہ السلام نے ایک بچہ دیکھیا، انہوں پکڑیا، حتی اذا لقی غلاما فقتلا۔ حضرت خضر علیہ السلام نے ایک بچے دے والاں تو پکڑیا، انہوں گسیٹ کے لے گئے۔ بعد نے لکھیا کہ آپ نے دی گردن انج دا جھٹکا ماریا کہ او دا منکا توڑ دیتا۔ بعد نے لکھیا کہ آپ نے تلوار پکڑی، اس بچے دا سیر اتار دیتا، قتل کر دیتا۔ حضرت موسیٰ کلیم نبی سان کدو برداشت ہوئے، بول پہ فرمایا آ کے کیتا، بغیر حق دے نا گناہ بے گناہ، انہیں تو گناہ بھی نہیں کیتا، قتل کر دیتا بچہ۔ حضرت موسیٰ برداشت نہ کر سکے۔ خضر علیہ السلام نے فرمایا میں کیا کیسی؟ قال علم اقل لن تستطیع معی صبر، میں کیا کیسی تواڈے کول صبر نہیں ہونا، کیوں بولے؟ حضرت موسیٰ پھر چپ فرمایا چلو ہون نہیں بول دا تے آخری موقع دے دیو، آخری موقع دے دیو، نار رکھن دا ہون نہیں میں بول دا۔ گرامی قدر حضرات سفر جاری ہے۔ اچانک راج ایک بستی آئی، ایک وادی آئی، ایک پنڈ آیا، کوئی گاؤں آیا، کوئی چک آیا۔
ہن اللہ دے نبی حضرت موسیٰ نے بھوک لگی تے خضر علیہ السلام نے بھی بھوک لگی بستی چ گئے جا کے آکھیا کو کھانا مہمان آیا مسافر کھانا دیو بستی والے بڑے اکھڑ مزاج سن انہاں آکھیا کوئی کھانا نہیں چلو بستی چو نکلو حضرت موسیٰ کلیم علیہ السلام نے بڑا جلال آیا تے آپ نے آکھیا جی انہوں نے سانو کھانا بھی نکل آیا حال تک نہیں پوچھیا مسافر قرآن نے مسافر نو وابن سبیل آکھیا وابن سبیل راہ دا پتر راہ دا بیٹا رستے دا بیٹا مسافر دیا بڑی شانہ میرے نبی بیان کی دیا مسافر دی خدمت کر لئی اچٹی داڑی والے بزرگاں نے پوچھو پرانے زمانے مائیاں پانی دے گھڑے لے کے تے پیالے لے کے تے دروازے چ بیٹھیاں رہ دیاں سن کو قافلہ گزرے مسافر گزرے تے ٹھنڈا پانی پلانا اج میں لوگ ہن کولر لگوا دیندے نے رستے دے اندر نلکے لگوا دیندے نے مسافراں واسطے انہاں مسافرانو کھانا بھی نہیں کھلایا جدو بستی جو نکلن لگے نا تے حضرت خضر علیہ السلام نے فرمایا کہ انہاں دی ایک مکان دی دیوار پہ ڈگ دیئے جھک گئی بالکل ڈگن والی فانطلق حتی اذا اتیا اہل قریہ انہوں نے انج کر کے نا دیوار نو پکڑیا تے سیدھا کر دیتا حضرت موسیٰ کلیم کو تے بالکل نہ ویکھیا گیا رہ نہ گیا آپ نے فرمایا انہاں تے سانو آکھیا بھی کچھ نہیں تے انہاں دا بچہ مار آئے ہو تے انہاں سانو کھانا بھی نہیں کھلایا تے انہاں نال بھلا پہ کر دیو دیوارہ سیدھیاں پہ کر دیو حضرت خضر علیہ السلام نے اس ویلے فرمایا قال علم اقل انکا لن تستطیع معی صبرا فرمایا میں کیا کیسی توڑے کلو صبر نہیں ہونا کیوں بولے حضرت موسیٰ کلیم علیہ السلام اللہ دے نبی سن گل دے پکے قول دے پکے فرمایا جی میں پچھلی بار آکھیا سی آخری واری موقع دیو ہن میں پھر بول پیا ہن میرے واسطے کی حکم ہے اس ویلے حضرت خضر علیہ السلام بولے جڑی آیت مبارکہ میں خطبے دے دوران پڑھی پڑھا ہوں اتمانو میں واقعات سارا سنا دیتا ہوں ادھے اندرو سانو سبق کی مل دے ادھے چھ ہیرے کیڑے نے جواہرات کیڑے نے ادھے چھ لال کیڑے نے وہ میں ہن آپ احباب نو عرض کرن لگا واقعہ میں سوات ادھرا تفصیل نہ نہیں سنایا کہ چونکہ میں صرف واقعہ نہیں نہ سنانا واقعہ دے وچو جو سانو سبق مل دن وہ عرض کرنے اصل جڑا مقصود ہے شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات اللہ نے قرآن مجید کے اندر ارشاد فرمایا حضرت خضر فرمان لگے قال هذا فراق بینی و بینک قال هذا فراق بینی و بینک سأنبئک بتأویل ما لم تستطع علیہ صبرا حضرت خضر علیہ السلام نے فرمایا ہذا فراق بینی و بینک فرمایا بس ہن تیرے میرے درمیان فراق ہے ہن ساڑی جدائی ہے ہن ساڑے درمیان جدائی آگی ہن اسی کٹھیا نہیں رہ سکتے پتہ چلیا جدائیاں دا ذکر بھی قرآن چاہے ہجر دا ذکر بھی قرآن چاہے نوجوان پتہ لگیا فراق دا ذکر بھی قرآن دے اندر ہے اس پہ چھوڑے دا ذکر بھی قرآن دے اندر ہے فرمایا قال آذا فراق بینی فراق بینی و بینک ہن تیرے میرے درمیان جدائی ہے تیرے میرے درمیان جدائی ہے میاں محمد بخشنے دا ترجمہ جو فرمایا آپ فرماتے نے لے یار حوالے ربی دے ہمیشہ جدائی رب ملایا کہ آن ملا گے اور امید نہ کائی رب ملایا کہ آن ملا
ملانگے اور امید نہ کائی نوجوانوں قرآن نے پھرا کے دسیا جدائیاں بھی دسیاں جے میں جدائیاں دا ذکر کراں حضرت بابا آدم تے حوا جڑے پہلے زمین تے آئے تے زمین تے آؤندیاں جدائی پہ گئی زمین تے آؤندیاں بھی چھوڑا پہ گیا حضرت بابا آدم سری لنکا اترے اما حوا جدے دے اندر اتریاں اللہ دے نبی حضرت بابا آدم علیہ السلام حضرت حوا نو کتنے 100 سال ڈھونڈ دے رہے نوجوانوں پھر جا کے مقام عرفات دے اندر ملاقات ہوئی پتہ لگیا انسان جدو زمین تے آیا پہلے دنی جدائیاں لے کے آیا پہلے دنی جدائیاں تے بھی چھوڑے نال لے کے آیا نوجوانوں دنیا دے اندر غم لے کے آیا تکلیفہ لے کے آیا کہتے میں جدائیاں آدم تے حوا دی عرض کرنا پھر بھی بڑی لمبی ہے کہ میں ابراہیم تے اسماعیل دیاں جدائیاں عرض کرنا لمبیاں نہیں کہ میں یوسف تے یعقوب دیاں جدائیاں سناواں اللہ نے قرآن نے فرمایا وَبْيَدَّتْ عَيْنَاهُ مِنَ الْحَزْنِ فرمایا پتر دی جدائی جو رو رو کے باپ دیاں اکھاں دی بینائی چلی گئی پتہ لگیا نوجوانوں جدائیاں بڑیاں پرانیاں نے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے جڑ پہلے حضرت خضر تے موسیٰ دی جدائی دا بیلا آیا فرمایا قول هذا فراق بینی و بینک میاں صاحب فرما دینے اساں تساں قد ملنا مڑے کے پئی ہمیشہ جدائی رومن پھل محمد بخشاؤ کہ رج نہیں شاخ ہڈائی رومن پھل محمد بخشاؤ کہ رج نہیں شاخ ہڈائی حضرت موسیٰ نے آگے آجاتے میں رجے آئی نہیں آجاتے ساڑھی ابتدائی ہوئی تے جدائیاں ہی پہ گئیاں رومن پھل محمد بخشاؤ کہ رج نہیں شاخ ہڈائی اکھا جی بس ہن میری تو آڑی جدائی ہے اسی کٹھے رہ سکتے ہیں بولو گے ہن نہیں کٹھے رہ سکتے تو آڑی ساڑی جدائی قال هذا فراق بینی و بینک حضرت موسیٰ کلیم نے آکھا جی ٹھیک ہے وعدے دے مطابق ہن میں جانا ہی جانا میں آپ آکھا سی آخری موقع دیو حضرت خضر علیہ السلام پھر او بھی خضر سی نا علمہ والا او علم لدنی پچھلے جو میں تسا سنیا علم لدنی کنو کہہ دے حضرت خضر علیہ السلام نے فرمایا آؤ پھر ہون میں تو ہنو دسا کہ میں اس سارا کچھ کیوں کیتا ہے فرمایا سنو سو نبی کو بتعویل ما لم تستطع علیہ صبرا ہن اونا چیزاں دی طویل دساں ہن میں گل کراں تو انہوں مطلب دساں کہ میں کیوں کیتا جنہ چیزاں تے تو آڑے کل صبر نہیں ہویا حضرت موسیٰ نے فرمایا دسو جی حضرت خضر علیہ السلام نے فرمایا کہ او جڑی کشتی سی نا اصل کشتی سی نمی انہاں ساڑے کل کرایا بھی نہیں لیا آپ نے فرمایا او جڑی کشتی سی نا او اما السفینت فکانت لمساکین او جڑی کشتی دے مالک سن نا او مسکین سن کی سن بولو گے میں تو انہوں کو سمجھانا چاہنا میں اس بات سے چاہنا توجہ میرے نور رکھا جے میں بڑیاں کتاباں درجنہ دے حساب نال پڑھ کے پھر ہیرے چن کے لے ہونا تو اڑے واسطے فرمایا فکانت لی مساکین او کشتی مسکینہ دیسی اوس دریا دے دوسرے کنارے تک بڑا ظالم بادشاہ او قبضہ گروہ پہ
وہ کی کرتا ہے کہ جدوں نویاں کشتیاں کو لے کے آندے نے تے وہ نویاں کشتیاں رکھ لیندا ہے تے پرانیاں انہاں نوں دے دیندا ہے، قبضہ کر لیندا نویاں کشتیاں، پھر او کاروبار کردا نویاں کشتیاں دا، ہر گاہک دا دل کردا نویں کشتی چ بیٹھا، نویاں کشتیاں بادشاہ کھو لیندا ہے، پرانیاں دے دیندا ہے۔ فرمایا میں انہاں دی نویں کشتی دا تختہ اس واسطے اکھیڑ دیتا کہ جدو اے پار جاون گے نا تے اگے مسکین نے اور بادشاہ انہاں دی کشتی چ جدو عیب ویکھے گا نا کہ اے تے ٹٹی ہوئی ہے او انہاں کول کھوے گا نہیں تے انہاں دا کام چلدا ہی رہے گا۔ آسی اصل وجہ ہن گرامی قدر حضرات اے دے وچ سانو سبق کی ملدے نے، اے دے وچ نچوڑ کیے بے شمار نے، مگر میں ایک دو عرض کراں۔ اہل علم نے ارشاد فرمایا کہ جدو ایک کشتی چ بیٹھے سن تے ایک چھوٹی جی چڑیا آئی، چڑیا تے آ کے کشتی دے کنارے تے بیٹھی تے اس چڑیا نے اپنی چنج دے اندر دریا چ نا سمندر چ پانی دا قطرہ لیا منہ وچ، تے حضرت خضر علیہ السلام نے فرمایا موسیٰ آ جڑا تیرا تے میرا علم ہے نا اے رب دے علم نو اینا بھی نہیں گھٹا سکتا جنہ سے چڑی دے پانی دے منہ دے پانی نے سمندر نو گھٹایا، اسی اینا بھی نہیں رب دے علم نو گھٹا سکتا۔ فرمایا آ سمندر تے متناہی ہے نا، کوئی حد ہے او دے سمندر تے لا متناہی نے، تے جے اس چڑی دے ایک چنج پانی دے نال ایک قطرے دے نال سمندر نو فرق نہیں نہ پیندا، تے میرے تے تیرے علم دے نال بھی رب دے علم نو کو فرق نہیں پیندا، ساڈا علم کچھ بھی نہیں۔ حضرت خضر علیہ السلام نے فرمایا کہ آؤ ہن میں تانوں توجیہ دساں تعویل دیواں، کیوں میں تختی دا کشت او تختہ اکھڑیا، کیوں دے پشتے توڑے؟ فرمایا کشتی سی مسکینہ دی، مفسرین فرماتے ہیں کہ وہ 10 بھائی سن کشتی دے مالک، انہاں وچ 5 اپاہج سن، معذور سن، 5 تندرست سن، پر ہن غریب۔ حضرت موسیٰ کلیم علیہ السلام نو حضرت خضر نے دسیا کہ آ جڑے 5 نے نا ایک کمائی کر کے تے انہاں 5 نو بھی پال دینے تے اپنے آپ نو بھی پال دینے، ہن مسکین۔ اتھے امام شافعی رحمت اللہ علیہ نے ایک بڑی محبت دا نقطہ ارشاد فرمایا۔ حضرت امام شافعی رحمت اللہ علیہ فرماتے نے ایک ہوندے نے مسکین تے ایک ہوندے نے فقیر، فرماتے نے مسکین تے فقیر دا فرق ہے بے، قرآن نے دسیا کہ مسکینہ کل کشتی ہے، ہن مسکین او مسکینن ذا مطربہ، پر جیڑا ہوئے نا فقیر او دے کل کچھ بھی نہیں ہوندہ، پلے رزق نہیں بندے پنچھی تے درویش، جنہ تقوی رب تے انہ رزق ہمیش۔ تو تسی سبحان اللہ کار جا کے بولے آجائے، درویش تے فقیر دا آ فرق ہوندہ ہے تے مسکین دا فرق ہے کہ مسکین کل تے پھر کچھ نہ کچھ ہے، کشتی بھی ہے، پر فقیر پلے کچھ بھی رکھ دا، دنیا دا مال رکھ دا۔ نوجوانوں میں تو مسکین تے فقیر دا فرق عرض کراؤں۔ حضرت خواجہ امام الاولیاء تاجدار ولایت حضرت خواجہ با یزید بستمی رحمت اللہ علیہ آپ ایک رات نفل پہ پڑھ دینے، اچانک اپنی ککھاں دی کلی وچ باہرے آئی کہ مریداں نو فرمایا مینوں اج عبادت وچ لذت نہیں آ رہی، انج لگدا ہے جویں میری کلی وچ دنیا دی کوئی چیز ہے۔ مریداں نے جا کے ساری کلی دی صفائی کی تھی، عرض کی تھی لجپالا کلی وچ کوئی دنیا دی چیز نظری نہیں آئی۔ حضرت خواجہ با یزید نے نفلان دی نیت کی تھی، سلام پھیر کے باہر آئے، فرمایا منو لذت نہیں آ رہی، انج لگتا جو فقیر دی کلی دی اندر دنیا دی کوئی چیز ہے۔ دوبارہ صفائی کی تھی، کچھ نہ ملی آئی، پھر جا
کے نفلہ دی نیت کر کے باہر آئے فرمایا کچھ نہ کچھ ہے جدی وجہ تو میں عبادت لذت نہیں آ رہی مریدہ نے جا کے ساریاں چیزاں چک کے صفائی کی تھی جڑے پہلے بستری اٹھایا تے نوجوانوں ویکھیا بستر دے نیچے ایک کھجور دی گٹھلی ہے ایک کھجور دی گٹک ہے حضرت خواجہ بایزید بستامی نو پیش کی تھی آپ نے فرمایا آئیو کھجور دی گٹھلی ہے جدی وجہ تو میں عبادت لذت نہیں آ رہی فرمایا فقیر دی کلی ہے اتھے دنیا دیا چیزاں دا کی کم ہے نوجوانوں سے آل کوٹ والو قربو جبار پیانے والو پتہ چلیا فقیر دی کلی دی اندر دنیا داری نہیں ہو دی جیڑا اصلی فقیر ہو بے او دنیا دے مال کٹھے نہیں کردہ عارفان دے سلطان حضرت پیر بہونے دا رنگ پیش فرمایا کہ آپ فرما دینے جوں دیا مر رہنا ہوئے تا دیس فقیران کئی اوجے کوئی سٹے کتڑ کوڑا تے باغ اروڑی سہی اوجے کوئی دے گال علماء اسنو جی جی کئی پھر قادر دے ہتھ ڈور اساڑی او جیوں رکھے تیوں رہی فقیری کی ہے فقر کنو کہندے فرما دینے جون دیاں ہی مر رہنا ہوئے تب ہیس فقیران رہیے ہو یا تو چاہنا نہ کہ جوندہ بھی ہمیں پر مریا موتو قبل انت موتو مرن تو پہلے ہی مر جا جے بچنا ہی بھئی فنا دے ویچی بقائے جنہوں آکلیا سمجھ آ جائے نا فرما دینے جے تو چاہنا کہ جوندیاں ہی مر جائیں تے جڑا پہلے ہی مرے آوے انہوں موت نے کی مارنا ہے اے جڑے بابیاں دے دربار زندہ نے نا اسے واسطے کہ انہوں نے موت مار ہی نہیں سکتی کیونکہ موت دے آؤں تو پہلے ہی مر گئے اندروں ہی مر گئے نفس نہیں مار دیتا خواہشات نہیں مار دیتا او جڑے مرن تو پہلے مر گئے پھر موت نے انہوں نے نہیں ماریا دیوے انہوں دیا قبرہ تے بالد فرماتے نے جون دیا ہی مر رہنا ہوئے تا دیس فقیران بھئیے ہو یہ چاہنا ہے فقیری دا بھیس پانا پھر فقیران چا بیٹھ صوفیاء فرماتے نے کہ بچیاں چا بویں گا تے بچہ ہی بن جائے گا عورتہ چا رویں گا تے عورت ہی بن جائے گا سوچ عورتہ والی ہو جائے گی بادشاہ چا بیٹھیں گا تے دنیا دار ہو جائے گا حریص لوگاں چا بویں گا تے حریص ہو جائے گا لالچیاں چا بیٹھیں گا تے لالچی ہو جائے گا گناہگارہ چا بویں گا تے گناہگار ہو جائے گا بدکارہ چا بویں گا بدکار ہو جائے گا نیکہ چا رویں گا تے نیک ہو جائے گا صحبت تالے ترا تالے کند صحبت سالے ترا سالے کند تے صوفیاء فرما دینے تو بیٹھے آئی چنگیاں کل کر بیٹھے ہی چنگیاں کل کر نیکاں چے بیٹھ تاکہ نیک ہو جائیں بزرگاں چے بیٹھے گا تے بزرگاں والیاں سوچاں تے گلاں کرے گا بچیاں چے بیٹھے گا تے بچیاں والیاں کرے گا تے تو بیٹھے نیکاں چے کر تاکہ تو گلاں بھی نیکاں والا کرے تے تا دیس فقیراں بھئیے ہو اگلی گل وقت تھوڑے آپ نے فرمایا او جڑا میں بچہ قتل کیتا سی نا اصل وچ او بچے دے میں دل دے اندر چھاتی مار کے بیکھیا تے اللہ نے منو کشف دے ذریعے دسیا کہ او بچہ ازلی کافر ہے تے انہیں رہنا بھی کافر ہے اس بچے دے ماں باپ نو دے نال پیار بڑھے علماء فرما دینے کہ اس بچے دا نام سی شمعون بعد نے حسون لکھیا او دی ماں دا نام سی سہوی
بعد نے دا نا رحمی لکھیا تے او دے باپ دا نا سی سلاس، بعد نے عریض لکھیا۔ آپ نے فرمایا کہ وہ بچہ کافر سی، ازلی طور تے اللہ نے او دے متھے تے لکھ دیتا سی کافر ہے، انہیں رہنا بھی کافر سی۔ ماں باپ نے اپنے بچے نہ پیار اتنا سی کہ جدو بچے نے جوان ہونا سی انہیں اپنے ماں باپ نے بھی کافر کر لینا سی، تے ماں باپ نے اپنی اولاد دی محبت دی وجہ تو کافر ہو جانا سی۔ تے آپ نے فرمایا کہ میں وہ بچہ ہی قتل کر دیتا اللہ دے حکم دے نال کہ نہ روے نہ دے ماں باپ دی وجہ تو کافر ہون۔ تائیوں رب نے قرآن چ فرما انما اموالکم و اولادکم فتنہ، فرمایا مال تے اولاد فتنہ ہے۔ کدے کدے ویکھیا اولاد دی محبت وچ بندہ کی کر جاندا ہے۔ سنو میرے نبی نے ارشاد فرما ان الولد مبخالۃ مجبانۃ، میرے نبی نے فرمایا بے شک اولاد بخل تے بزدلی دا سبب ہوندی ہے۔ غور کریا جو میری گل توجہ ہے، میرے نبی دی حدیث پاک دا مفہوم سنو، فرمایا بے شک اولاد مبخالۃ، انسان بخیل بنا دیندی ہے، کنجوس۔ انسان کہندا آ دولت میں اپنی اولاد لی کمائیے، انہوں میں مسیت بنا دیتی تو بچوں دا کی بنے گا؟ اولاد دی خاطر انسان اپنا پیسہ اللہ دی راہ دے بھی خرچ نہیں کردا، انسان بخیل ہو جاتا جی میں اللہ دی راہ خرچ کر دیتے تو میری اولاد دا کی بنے گا؟ تے مجنبۃ، انسان نو بزدل بھی بنا دیندی اولاد، جتھے انسان کو چپ نہیں نہ کیتا جاندہ اولاد دی وجہ تو بندہ اتھے بھی چپ کر جاندہ، بزدلی وکھا دیندے، جہاد تے نہیں جاندہ۔ کیوں؟ میں مر گیا، میں گرفتار ہو گیا تو میرے بعد میری اولاد دا کی بنے گا؟ گرامی قدر حضرات، انسان اولاد دی محبت کی نہیں کروا دیندی۔ علماء نے فرمایا کہ وہ بچہ چکے ہے تے چھوٹا سی مگر ڈاکوਆਂ دے نال رہندا سی تے علاقے چ ڈاکے چھوٹے موٹے ڈکیتیاں کردا سی، گناہگار بھی بڑا سی، ہے بھی کافر، اودی وجہ تو اودی ماں باپ نے بھی کافر ہو جانا سی، آپ نے او بچہ ہی مار دیتا۔ اور حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہما فرماتے ہیں اس بچے دے مرن تو بعد او دے بدلے چ اللہ نے دے ماں پیاں نو ایک بیٹی عطا کیتی، اس بیٹی چ 70 نبی پیدا ہوئے۔ بولو سبحان اللہ۔ ویکھ رب دے حضرت خضر علیہ السلام دی نگاہ کتھے تک کم کر رہی سی، ویکھ والی دی نگاہ، فرمایا میں تے انہوں مار دیتا، پر او دے ماں باپ نو اللہ نے اولاد عطا کی تھی تے بیٹی عطا کی تھی، او دے جو 70 نبی پیدا ہوئے۔ میری ملت نوجوانوں، پتہ چلیا کہ اولاد دی تربیت انسان نو چنگی کرنی چاہیے ہے نا، تاکہ کدھر اولاد دی وجہ تو انسان نو شرمندگی دا سامنا نہ کرنا پڑے۔ آئیے اگلی بات سنیے، آپ نے فرمایا کہ او جڑی میں دیوار سدھی کیتی سی نا، پینڈ والے سانو کھانا تے نہیں کھلایا، پر سانو پینڈ والے نہ کی لگے، اساں تے دیوار والے بل ویکھنا سی۔ عرض کیتی حضور او دیوار کی نہ دی؟ آپ نے فرمایا 2 یتیم بچے سن، ایک دا نام سی اسرم تے ایک دا نام سی سریم، باپ دا نام سی کاشہ۔ فرمایا دیوار کیوں سدھی کیتی؟ آپ نے فرمایا کہ وَقَانَ أَبُوهُمَا صَالِحًا، اس جملے تے غور کرے۔ فرمایا دیوار اس واسطے سدھی کی تھی کہ اس دیوار دے نیچے انہاں دے باپ نے مرن تو پہلے ایک خزانہ دفن کیتا سی۔ بچے اجے چھوٹے تے یتیم نے اگر دیوار گر جاندی تے لوگاں نے خزانہ لے کے چلے جانا سی تے لوگاں لٹ لینا سی خزانہ۔ تے میں دیوار اس واسطے سدھی کی تھی کہ جب تک دیوار ٹھیک رہے گی، بچے جدو جوان ہون گے انہاں نو پتہ چل جائے گا کہ دیوار دے نیچے ساڑھے باپ نے ساڑھے لی خزانہ دفن کیتا ہے، اپنی دیوار ڈھان گے تو خزانہ رکھن گے تے گزارہ سونا ہو جائے گا۔ حضرت موسیٰ نے فرما پر انہاں تے بھلا کیتا کیوں؟ جملہ سنو، خضر نے فرمایا وَقَانَ أَبُوهُمَا صَالِحًا، اس واسطے کیتا کہ انہاں دا ابا بڑا نیک سی، انہاں دا ابا بڑا نیک سی۔
اگلی گل حیرت والی سنو، مفسرین فرماندے نے اونا بچیاں دا باپ نہیں سی، اونا دے دادا پھر دادے دا باپ پھر باپ دا دادے دا باپ دا دادا، فرماندے نے کہ او جڑا نیک سی نا باپ، او بچیاں دی 7ویں پشت وچ سی، پچھلی 7ویں پشت وچ او نیک سی۔ تے حضرت خضر فرماتے نے اس نیک ابے دی وجہ تو میں انہاں تے نیکی کیتی، پتہ لگیا ابا نیک ہوئے نا تے اولاد نو صلہ ملدا ہے، اولاد نو صلہ ملدا ہے جے باپ نیک ہوئے۔ اس واسطے اللہ نے قرآن مجید فرقان حمید اندر بھی فرمایا لہا ما کسبت وعلیہا مکتسبت، انسان دے سامنے او ہی ہوندہ بیجی ہے کٹ دے، جو بیجے گا اوہی کٹے گا، تے تو بیجی نیکیاں، تیریاں اندہ نسلاں بھی تیریاں نیکیاں دی وجہ تو پھلن تے پھولن۔ یاد رکھا میری ملت نوجوانوں، میں ہمیشہ جملہ بولنا، اولاد او نہیں کر دی جو ماں باپ کہندے نے، اولاد او کر دی جو ماں باپ کر دے نے۔ باپ نماز پڑھے گا، پتر ویکھ کے ضرور پڑھے گا، بچہ چھوٹا بھی ہوگا نا، بالکل چھوٹا 2-4 سال دا، انہوں نماز دا پتہ نہیں ہوندہ، مگر جدو باپ نماز پڑھے، ماں نماز پڑھے، تے بچہ مسلح تے کھلو کے او بھی اومیں دیا ادامہ کر دے، حالانکہ انہوں پتہ تے نہیں نہ ہوندہ کہ نماز کی ہے، مگر وہ پڑھ دے، پتہ چلے اولاد او کر دیئے جو ماں باپ کر دینے۔ تو گرامی قدر حضرات پھر ہوئے نہ تے بندہ کرے ہی نیکی، پتہ چلیا جے 7ویں پشت چ باپ نیک ہوئے تے نسلوں او دا فائدہ مل دے۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اور اقوال بزرگان دین دے بھی نے، وہ فرما دے نے کہ باپ نیک ہوئے تے صرف اولاد نو نہیں، او دی اولاد نو بھی صلہ مل دے، تے نیک انسان دی وجہ تو اللہ او دے ہمسایاں دے اتے بھی کرم کر چھڑ دے۔ ایک نیک ہوئے، ہن آئیے میں دے تے چند دلائل عرض کرا۔ گرامی قدر حضرات فرمایا گیا کہ اللہ انسان نیک ہوئے تے او دی اولاد او دی ذریت دی حفاظت بھی کر دے۔ انسان جدو گناہ کر دے نا تے یہ سوچ دے کسے نو پتہ نہیں، پھڑیا نہیں نہ گیا تے کی کہندہ بچ گیا، ہے نا؟ جب پولیس نے نہیں نہ پکڑیا تے انسان سوچ دے میں بچ گیا، کوئی فکر نہیں، پر انسان یاد رکھی تیرا گناہ کدھر لکھیا گیا، تو بھول جانا گناہ کر کے بھی، او ذات جڑی تینوں وے کھری او نہیں بھول دی، نہ تیری نیکی بھول دی ہے تے نہ تیرا گناہ بھول دی ہے۔ مولانا روم رحمت اللہ علیہ فرمان دے نے مثال انجے دنیا دی جویں کنواں ہوندہ ہے، فرمان دے نے کنویں دے وچ آواز دئیے تے پلٹ کے آندی ہے، انجی انسان دی نیکی بھی پلٹ کے آندی ہے تے گناہ بھی پلٹ کے آندہ ہے۔ تیری نیکی تینوں دا ثواب تے ملے گا، مگر ہو سکتا ہے اجر تیری اولاد نو مل جائے، انہوں نہ ملے تے اگلے تیرے پوتریاں نو مل جائے، انہوں نہ ملے تیرے پوترے دے پوتریاں نو مل جائے، اجر ضرور ملے گا کیونکہ پلٹ کے آواز آندی۔ ظاہری طور تے انسان کہنا میں گناہ کر لیا ہے، کسی نے پتہ نہیں چلیا بچ گیا، مگر وہ بچیا نہیں۔ آپ فرماتے ہیں جدو سورج طلوع ہوتا ہے نا یا غروب ہوتا ہے، اس ویلے دیوار دا سایہ بڑا لمبا، دیوار تو سایہ دور چلا جاتا ہے تے دیوار چمت سمجھ دیئے میرا سایہ میں تو دور ہے۔ آپ فرماتے ہیں پر جدو سورج جیوں جو نصف نہار تے دوپہر ویلے آندا ہے نا، سورج جدو اوپر آندا ہے تے او دیوار دا سایہ سیمٹ کے تے دیوار دے نال چمٹ جاتا ہے۔ آپ فرماتے ہیں انجی انسان دا گناہ کدے کدے دور چلا جاتا ہے، پر ایک ویلہ آندا ہے کہ او دا گناہ ٹردہ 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 او دی ذات نو چمٹ جاندہ، انہوں کدے نہ کدے او دی پکڑ ضرور ہو جاندی ہے کسے نہ کسے صورت دے اندر۔ لہا ما کسبت وعلیہا مکتسبت، قرآن دا فیصلہ ہے۔ تو پتہ چلے آکے انسان دی نیکی بھی ہوتے تک پہنچ دیئے تے گناہ بھی ہوتے تک پہنچ دائے۔ توجہ، اور اتھے آکے علماء نے ابھی بیان فرمایا، فرمان دینے کہ جڑے پاکان دے کام ہوتے نا، نیکان دے کام، مولانا روم فرما دینے کار پاکان را کے آساد خود مگیر، گرچہ باشد در نوشتن شیر و شیر۔
فرماتے نے پاکاں تے نیکاں دے کم وے کہ کدرے انہاں دے کماں نو اپنے ورگا نہ سمجھ لیں. موسیٰ علیہ السلام سمجھے کہ حضرت خضر کی پہ کر دینے اے تے غلط ہے. پر جدو انہاں دسیا کہ میں کیوں کیتا ہے پھر حضرت موسیٰ نو خبر ہوئی ہاں ٹھیک پہ کر دے سن مینوں غلط سمجھ آ رہی سی. فرماتے نے پاکاں دے کم وے کے تے اپنے تے قیاس نہ کر کہ ہورے اے میرے ورگے ہی نے. نہیں فرماتے نے لفظ مولانا روم فرماتے نے لفظ شیر لکھے نا شیر وہ شیر بھی پڑھیا جاندہ ہے تے شیر بھی پڑھیا جاندہ ہے ویکھن چک جیسا ہی ہے. پر شیر درندہ ہوندہ ہے تے شیر دا مطلب دودھ ہوندہ ہے. تے فرماتے نے ویکھ دوں لفظہ چ فرق کنا ہے پر ویکھن چ ایک جیسے. فرماتے نے انج نیک تے عام بندے دا فرق ہوندہ ہے ویکھن چک جیسے لگ دینے مگر کماں دا بڑا فرق ہوندہ ہے. تے مثال دیکھے آپ فرماتے نے کو دکاندار سی نا کریانے دی دکان تے انہیں توتا رکھا ہے جڑا توتا گلہ کردہ سی رات ہوتا بول دا سی تے انہیں گلہ کرنیاں تے گاکاں دا دل لبھانا گاک بڑے راضی رہنے. تے دکاندار نے جدو کدے چلے جانا نا تے توتے نو کہنا ذرا میری دکان دی حفاظت کری میری دکان دی. تے جے کسی آگے کسی چیز نے ہاتھ لانا تے توتے کہنا خبردار مالک ایتھے نہیں تے کسی چیز نے ہاتھ نہیں لگانا. توتا دکاندار ہی بن گیا. مولانا روم فرماتے نے ایک دن دکاندار کدھر گیا تے توتا رکھوالی پیا کرے تے اچانک ایک بلی چوہے دے پیچھے دوڑی. توتا ڈر کے اڑیا تے ایک تیل دا کنستر او دے نال ٹکرایا تے کنستر زمین تے ڈگیا تیل ساری دکان تے رڑ گیا ہر چیز ہی خراب ہو گئی. دکان دا جدو آیا تے انہیں ویکیا توتا بیٹھا ہے انہیں تیل روڑے انہیں تھپڑ ماریا او توتے دے سر دے وال جھڑ کے گنجا ہو گیا. توتے نو انہا غصہ لگا انہیں بولنا ہی چھڑ دیتا او دے گاک بھی گھٹ کے جڑے سارا دن گلنا توتے دیاں سنن واسطے بیٹھے رہندے سن او بھی چلے گئے. توتا چپ کر کے عرصہ دراز گر گیا انہیں بڑا منایا پر توتا مننے نہ بول لئی نہ. اچانک توتا بڑا افسردہ ہو کے بیٹھا تے دکان دے سامنے کا فقیر گزریا مگتا گزریا سائل گزریا او سر تو گنجا سی او سوالی سر تو گنجا سی. تے مولانا روم رحمت اللہ علیہ فرما دے توتے نے جدو گنجے نو ویکھا تے انہوں ویکھا تے ہاس پیا تے ہاس کے کہندہ تو بھی تیل روڑیا سی تو بھی تیل ہی روڑیا سی. آپ فرما دے کہ او سمجھیا کہ آبی میرے ورگا تے میں بھی اے دے ورگا. آپ فرما دے کسی دا ظاہر وے کہ نہ سمجھ بیٹھی کہ جڑا نیک پیا کم کردہ ہو سکتا ہے میں بھی کرا تے میں بھی انج دا نیک ہو جاواں. آپ فرما دے نہیں اندروں نیک ہو ظاہری طور تے نہیں. آپ فرما دے کدے کدے دنیا دار بھی نیکاں ورگا بنن دی کوشش کردا ہے او بھی بھیس وٹا لیندا ہے کہ مینوں بھی لوگ ولی آکھن میرے بھی لوگ بڑے قصیدے مینوں بھی لوگ مرید مینوں میرے بنن. آپ فرما دے نا انج پیریاں مریدیاں تے انج نیک نہیں ہونا. فرما دے اندروں نیک ہو ادروں نیک ہو. آپ ارشاد کی فرما دے مثال دے کے فرما دے نبیاں نے موجدے بکھائے تے جادوگراں جادو کیتے تے کام تے دو میں اکو جیسن. فرعون تے جادوگراں نے رسی دے سپ بنائے تے موسیٰ نے اپنی سوٹی دا سپ بنایا تے کام تے ایک جیسا. تے آپ فرما دے جنہوں روحانی بیماری ہوئے نا وہ سمجھدا وہ بھی جادوگر ہے تے وہ بھی جادوگر ہے. آپ فرماتے نہیں کام دعا دے ایک جیسے نے پر اونا دا جادو ہے پر نبی دا موجزہ ہے نبی دا کمال ہے. گرامی قدر حضرات اتھے آکے بعد عاشق ارشاد فرماتے نے اولیاء اللہ ارشاد فرماتے نے حضرت خضر علیہ السلام نے اپنے راوز نہیں کھولے. آپ فرماتے نے بزرگ فرماتے نے اخفاء الاسرار من الابرار فرماتے نے راز نو رازی رکھنا اے اللہ والیاں دا طریقہ ہے ابرار دا طریقہ ہے. صوفیاء فرماتے نے کہ تو چاہنا ہے راز چھپیا روے کہ جڑا راز اپنے دشمنہ کو چھپانا اپنے دوستہ کو بھی چھپایا کر. فرماتے نے سارے راز سارے انہوں نہیں دسی دے کہ آری بلا لوگ فرما دینے جڑے محرم راز حقیقت دے اور راز حقیقت کھول دے نہیں جنہ نہیں ویکھیا او کرن گلا جنہ ویکھ لیا او بول دے نہیں.
حضرت خضر نے راز سینے چ رکھے کھولے نہیں، کھولے ادوں جدوں ضرورت پئی تے میاں صاحب فرماندے نے جس وچ گجی رمز نہ ہوئے درد مداں دے حالوں بہتر چپ محمد بخشا سخن اجے نالوں تے میاں صاحب فرماندے نے چپ رویں تے موتی مل سن صبر کرے تے ہیرے پاگلاں والوں رولا پاویں نہ موتی نہ ہیرے فرماتے نے چپ رہنا سکھ اپنے راز اندر رکھ فرماتے نے اندر زمین دے دانا جاوے تے پھر دانا زمین دے وچ روے پھر وہ دے چو پودا نکلتا ہے پھر درخت بنتا ہے پھر پھل لگتا ہے فرماتے نے جے تو بھی چاہنا ہے کہ تینوں پھل لگے تے پھر راز نو اندر رکھیا کر فرماتے نے سونا چاندی ہیرا لال جواہر اے او پہاڑ دی کان دے اندر رہندے نے پھر مل پیندے نے پھر مل پہندے نے تو گرامی قدر حضرات یہ بات نو اگر توالت دیئے تو بے شمار سارے نکات سن میں نو پیغام بھی ملیا اور میرا ارادہ بھی سی کہ آج جڑا حکومت پاکستان نے قانون پاس کی تا ٹرانس جنڈر یعنی کہ عورت آپریشن کروا کے تے اپنے جسم نو مرد دی طرح بنا سکتی ہے تے مرد اپنے جسم نو آپریشن کرا کے عورت دی طرح بنا سکتے عورت تے مرد دی شادی بھی تے فطری عمل ہے مگر مرد دی تے مرد نال شادی تے عورت نال شادی یعنی کہ اپنے جسم نو تبدیل کرن دا قانون پاکستان چ پاس کرن دی کوشش کیتی گئی اسلامی نظریاتی کونسل نے انہوں اسلام دے خلاف کہہ کے ریجیکٹ کر دیتا قانون نو اسی بھی اپنے جمعۃ المبارک دی خطبے دے اندر حکومت نو دردمندانہ اپیل بھی کرنے تے احتجاج بھی کرنے کہ پاکستان نو اسلامی مملکت کیا جاندے پاکستان اسلام دے نظریات دے تحت بنیا اتھے او قانون پاس کرو جڑے اسلام دے مطابق تے جڑے اسلام دے خلاف قوانین پاس کیتے جا رہے پوری امت مسلمہ یہ دے سامنے احتجاج بھی کرے گی اور نہ تے پاکستان دے اندر ایک قانون پاس ہون دیون گے تے نہ ہون گے انشاءاللہ اور جتھے تک یہ مسئلہ رہا کہ کیا انسان اپنے وجود وچ تبدیلی کر سکتا ہے یا نہیں تو یاد رکھیے تبدیلی تے او وچ کری دی جڑی چیز اپنی ہی ہوئے تے جدا مالک ہی کوئی ہور ہوئے میں اکثر مثال دینا کہ آج جڑی چٹیاں داڑیاں والے بابے بیٹھے انہوں نے پوچھو جدو مائیں چرخے کت دیاں سن تے چرخہ ٹوٹ جانا یا خراب ہونا تے مائی نے گوانڈن نو کہنا در اپنا چرخہ دے میں 2-4 دن پونیاں کتنیاں انہیں چرخہ ادھار لینا او دینا پونیاں کتنیاں تے انہوں نے بازار چ بیچ کے پیسے کما لینے تے گوانڈن نے کہنا میرا چرخہ ادھار لیا سی واپس کرو ان چرخہ واپس کر دینا پر اس چرخے دے نال جڑیاں پونیاں کتیاں وہ اپنی کمائی ہو گئی تے چرخہ ادھار سی او مالکہ لے لیا آج جڑا میرے تے تو ہاڑے وجود دا چرخہ ہے نا یہ ساڈا نہیں یہ رب نے ادھار دیتا ہے عملہ دیاں پونیاں قتن واسطے اس چرخے دے نال جڑیاں پونیاں عملہ دیاں قتنیاں نا کوئی نمازاں کو روزے کو حج کو زکاتاں یہ دے نال جڑے بدنی عمال کرنے نے او تیری کمائی تے او پونیاں نے تے چرخہ مڑ مالکاں دا تے ادھار دیتا ہے جویں دیتا ہے مالکاں اویں واپس لینا ہے لہذا ایک چرخہ ہے ہی مالکاں دا نہ چرخہ تیرا تے نہ مرضی تیری چرخہ بھی مالکاں دا جسم دا چرخہ مالکاں دا مرضی بھی مالکاں دی چل رہی لہذا انسان اپنے جسم سے تبدیلی کر سکتا ہی نہیں اللہ نے فرمایا لقد خلقنا الانسان فی احسن تقویم فرمایا انسان نو اساں خوبصورت بنائے دو اکھیاں جے تین ہوندیاں تے نک ایک کہتے جے دو ہوندے تے کان دو نے اگر ایک ہوئے تے انگلیاں پانچ نے تو یاد ہے کسے دی 6ویں انگلی اگ پوے تے عیب ہوندا ہے تے جے 4 ہوواں تے پھر بھی عیب لگدا ہے اللہ نے انسان نو مکمل بنا کے بھیجا انسان اپنے جسم سے تبدیلی نہیں کر سکتا لہذا ایسے قوانین جڑے اسلام دے خلاف پیش کیتے جا رہے اسی بھرپور انہاں دی مذمت بھی کر رہے ہیں احتجاج بھی کر رہے ہیں کہ اس قانون نو واپس کیتا جائے اللہ رب العزت ساری حاضری قبول فرمائے آمین وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین